کافرن دا اقبال کراڑ ہائی دیڑا روزے آلے دین گنڈھیریاں کھندا ودا تے کو پوتر سجے تے چاٹا شاٹا مار کے گھر بلائس باہر نہیں نکلنا تا مسلمانے دے روزے تے تو شریعام چردا ودیں تے کھندا ودیں کراڑ اپنے پوتر کو کچے تے اساں کناتاں چا دے سوں بس کیڑا کو رب دے دا پے جلے کناتاں دے سوں رب دیکھ سکدے نون نعوذ باللہ رب دی جرت ہے ساکم اندر کھندیوں میں دیکھے یہ کوئی گال ہے بلا کناتا چا دیو بغیرتی چلائی رکھو آسمانے تے رمضان دا استقبال تے احترام تے پروٹوکول زمین تے حالت کناتا دے دے کے چوری چھپ کر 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 کے رمضان دی مخالفت عروج تے ہے دسو اللہ نال کیا گزر دی اللہ دے میں نے کو جہنم کے بچاون جاواں اے بھلا جہنم وچ ویندا میں جنت دے بوہے کھولن انہیں دی کیفیت ہے او بھائی زندگی دا کوئی پتہ سجے کھبے دیکھو اپنے رشتہ دار ہیں بھراویں سارے کئی سجن ہیں جڑے پچھلے سال رمضان جیندے ہیں ہن کہیں تے کیا پتہ نہیں اگلے سال اساں اس کو کہنا ہو زندگی دا کوئی پتہ ہے ٹکا کے ذرا ٹکا کے محنت کر نبی کریم علیہ السلام فرمائے دروازے کھول دے رحمت دے اگلی گال جڑی میں کرنا پیا اللہ دی قسم ہے میرے کنے طاقت کہیں میں ہو سکتے آپ پہ تو باہر تھی ونیا میرے کیوں الفاظ کہنی جیڑا فرمان رب دا میں ہون سناون لگا رمضان دے حیائے اگر اے تو کو سا کو سمجھ نہیں آیا میری حجت تمام ہے اگو ہر کوئی اپنی کو آپ جا دروازے کھول گئے رحمت کھول گئی ہے جنت کھول گئی ہے جہنم بند تھی گئی ہے حدیث چندے شیاطین کو رب بات دینے تو سائیں دے بدھی جو میرے بندے کو ورغلا ہے نا ادھے تھی آؤ سب شاہ تھی گئی ہون کافی ہے میرے نبی اسی فرمائن نہیں اللہ ہون آپ ہے کہ اعلان کریں دے اللہ دی قسم ہے میدہ کلیجہ پھٹن تے اندے پتہ نہیں اساں بندے تھی کہ رب دی اتنی بے قدری اللہ فرمائن دے یا باغی الخیر اوے نیکی کرنا لیا میں اللہ تے کو آتا جو راج راج نیکی کر عام روٹین اج تیری نیکی دا ثواب نیکی دے بدلے نیکی ہوں دی آئی رمضان اے جڑا مہینہ ہے میں اللہ اے جڑا خوش ہاں تیری نیکی دا ثواب دگنا چگنا عطا فرما دے آن نیکی دا جذبہ رکھنا لیا میں اللہ عرش تو اعلان کرنا اقبل اگتے ودھ ڈھیر نے کیا کما ڈھیر نے کیا کما یا باغ الشر اکثر اوے گناہ کرنا لیا ہون تے بس کر اللہ دی قسم میں نہیں آدھا پیا یہ میں تے کو حوالہ دیکھا کہ رب دی بات اوے نیکی کرنا لیا اوے میرا پیارا بند یعنی اللہ منے نہ پہ سر تے ہاتھ رکھ کے مونڈے تے ہاتھ پھیر کے رحمت آ میلو آ قربان نہ تھی ایو جی اممہ دکھا جیڑی بالیں کو سالے سالے کے پیار کرے ایو جی ابا دکھا کروڑا میں مہربان قربان کرانا رب دے مہربان ہو آ میلو زنا تھی نے رہ گن ترے کے چوریاں بدکاریاں ڈکیٹیاں ناپ تولج کمی آ میلو آ میں تے کو آدھا نیکی کر کرے سے ایک ثواب تے کو 700 جتنا دے ساں انہیں 29 دیئے جا اپنے گناہ بخشوا یا باغ یا شر اکثر اوے گناہ کرنا لیا 11 مہینے پورے گناہ کی تی گھنتے حیاء کھائی